دین دا مالک سونا ہے۔ مرحبا، سبحان اللہ، کیا تازگی ہے۔ دین دا مالک سونا ہے، اسلام دی جان حسین، دین دا مالک سونا ہے، اسلام دی جان حسین، کعبہ تے مسجد منبر دا بس ایک نگران، مرحبا، بس ایک نگران حسین، بس ایک نگران حسین، قرآن دے کاری ہزاراں ہیں پر نوک سنان حسین، پتراں دیاں قربانیاں دے کیتا دین جوان حسین، کیتا دین جوان حسین، دعویٰ کدئی نہیں جھوٹا ہوندا جے سونی او دی اپیل ہووے، اے مقدمہ کدئی نہیں ہر سکدا قابل جے دا وکیل ہووے، میں من گھندا کے گندا ہاں تے بندہ جتنا ذلیل ہووے، او جج دی مرضی نو پھیر لیندا اے شبیر جے دی اپیل ہووے، شبیر جے دی اپیل ہووے، ابو بکر ہم چوکابا عمر در طواف اوست، عثمان آب زمزم علی حج اکبر است۔